گھروں تیاری کر کے عید دی نماز پڑھن واسطے نکلیا ہی ہے نا، تے اودوں جماعت ہو گئی عید دی۔ اوہ جلدی جلدی کاہل نال گیا نا، دروازے تے پہنچیا نا، دروازے تے اس ویکھیا نا، دروازے تک صفاں مکمل آن تے جگہ کوئی نہ آہی کسے صف دے وچ۔ ہن اس آہدی تیزی نال تے آہدی چالاکی نال اس دا ذہن عقل کم نہ کیتا۔ اس جو نگاہ ماری نا تے پہلیاں دو صفاں چھڈ کے تری صف دے وچ تھوڑی جگہ آہی۔ اس ہن سوچیا بھئی اگر ایہہ سجدے جاون نا تے پہلے صف دے اتوں ٹپ کے نا، دوئے دے اتوں ٹپ کے تے تری دے وچ جا کے تے مثال سجدے نال رل جاسن۔ پر یا رکوع سجدے چ گئے نا تے پہلے صف دے اتوں ٹپ کے تے دوئے دے اتوں ٹپن لگا نا تے اوہ بندہ بڑا سادہ جیہا ہا۔ تے جدوں اوہدے اتوں ہک پیر اگاں رکھیا تے ہک پچھاں سو، تے اوہ کان ڈر کے اٹھیا تے اس چا کے موڈھے تے سٹیا سر دے بار۔ تے سر اس دا وجیا بھئی فرش دے۔ اوہ تے ڈر کے مر گیا بھئی پتہ نہیں کون ہے۔ اوہنوں سر دے وچ سٹ وجی۔